اٹھ جاگے مسافر نندر آیا، تینوں گھر تے اج تیوں پرنے دے پئے، اٹھ جاگے مسافر نندر آیا، تینوں گھر دے اج تیاں پرنے دے پئے، اج رات برات تیاری تڑی، پوشاک نیاں تیوں پیندے پئے، اج رات برات تیاری تڑی، پوشاک تیوں پیندے پئے، اٹھ جاگے مسافر نندر آیا، تینوں گھر دے اج پرنے دے پئے۔ بڑا کمال شعر ہے موت دے والے دے نال، کہندے نے بھی جس ویلے بندہ مردا اس ویلے کہندے نے اٹھ، لیکن جدوں بندہ مر جائے تے پھر کیویں اٹھ سکدا ہے؟ مسافر جو ہویا تے جس ویلے مردا ہے تے پھر اپنے کی تے بگانے کی، پھر روندے بھی نے اٹھانے نے، لیکن کتھوں اٹھے؟ پھر صحیح پرنیندے سرائکی چاہتے ہیں کہ بہت لاڈ کرتے ہیں، پھر بوسے بھی دے دیں، فرمایا پھر بوسے دینے دا کی فائدہ؟ یہ انہاں واسطے نصیحت تے پھر اگے او دے واسطے نصیحت جڑا مرن والا ہے۔ کمال نہیں کر دیتا سبحان اللہ سبحان اللہ۔ کہندے نے گھر گھر آواز منادی دے، اج میل ہے تیری شادی دے، دنیا دی شادی دے کون خوش ہوتی ہے؟ گھر گھر آواز منادی دے، اج میل ہے تیری شادی دے، تیری سونے گھر تیاری ہے، تینوں سر سر تے تیوں پیندے پئے، تیری سونے گھر تیاری ہے، تینوں سر سر تے تیوں پیندے پئے۔ کہندے نے جدوں بندہ دنیا تو مردا ہے نا، جاندا ہے جس ویلے دنیا تو، پھر ہر گھر دے اندر یہی پیغام ہوندا ہے فلانا مر گیا جی، فلانا مر گیا، پھر افراتفری ہوندی ہے، پھر لوگ جناب اپنا گلاب دے پھول بھی لے آندے نے، ارکے گلاب بھی لے آندے نے، چادراں بھی لے آندے نے، تلیاں والیاں چادراں بھی لے آندے نے، جہدے کول پیسے نہیں ہوندے وہ بھی پھر کڈن دی کوشش کردا ہے۔ فرمایا پھر کی فائدہ؟ فائدہ پھر کچھ بھی نہیں، پھر وقت ہاتھوں نکل جاتا ہے۔ اگلی گل پھر اسے واسطے نصیحت، جڑا چلا گیا ہے اس تو عبرت حاصل کرنی ہے، پیچھے والے نے کمال گل کر دیتی ہے۔ اٹھ جاگے مسافر نندر آیا، تینوں گھر دے اج تیاں پرنے دے پئے، تیرا وقت گزرا کبارا ہے، اج ملک الموت نے مارا ہے، تیرا وقت گزرا کبارا ہے، اج ملک الموت نے مارا ہے، اس دیس نہ تو مڑے آمنا ہے،
تیری ہر ہر چیز ونڈے پے اس دیس نہ تو مڑے آن ہے تیری ہر ہر چیز ونڈے پے فرمایا پھر جس ویلے تو دنیا تو جانا ہے تیری ہر ہر چیز بڑھنے ہیں تیرے اگر بازو دیتے گھڑی لگی ہوئی ہے اس نے لا دینے ہیں تیرے تن دے تے جڑے کپڑے نے وہ کپڑے بھی لا دینے ہیں اور جڑی تیری جائیداد ہوندی ہے یا پتروں کول ہو جاندی ہے پتر نہ ہون تے بھراواں کول چلی جائے گی میرا نہ ہوئے تے مامیاں کول چلی جائے گی لیکن وہ پچھلیاں دا مال ہے بزرگ فرماندے نے اپنا وہی ہے جڑا کھا لیا پی لیا جڑا اللہ دی راہ وچ دے دیتا ہے یہ دو ہی چیزاں اپنی نے اور کوئی شے بھی اپنی نہیں ہے جڑے کہنے سے اسی تیرے نال مراں گے تیرے نال جینا مرنا ہے لیکن جدوں قبر دے اندر لاندے نے نا اس ویلے کہندے چھتی کر جلدی کر جو لا دے میت نام ہوندا سی عبداللہ محمد اکرم سعد اللہ عباد اللہ تے جس ویلے بندہ مرد ہے تے پھر کہندے نے مرد ہے مردہ مرحوم ہے چھیتی کرو اس کو دفنا دیو اللہ اکبر کبیرہ فرمایا اس دنیا دی کوئی وفا بندے سے نال نہیں اٹھ جاگے مسافر نندر آیا تینوں گھر دے اجے پرنے دے پے فرمایا پھر تیرے کولو منگسی قبر تے شادیاں تے لوگ نچدے نے ترپدے نے کنجر بلاندے نے کنجراں وچ جاندے نے فرمایا ایک دلہن اے ہے جڑی دنیا تے ملدی ہے اصل دلہن تیری قبر ہے اس تیرے کولو منگنے نے سرانے تلائی جڑا سر دے تلے تے سرانا رکھنا میں او سرانا کتھے ہی او جس تلائی نو بچھا کے تو ہمیشہ واسطے سونا ہے او بچھونے واسطے رحمت والی تلائی کتھے او چادر کتھے جڑی تے لے کے تو سونی ہے رحمت والی جے ہویا رحمت والا نبی پاک دی دین نال محبت کرن والا صحابہ کرام دے نال محبت کرن والا اللہ دے پاک محبوب ولیاں دے نال محبت کرن والا انہاں دے رستے تے چلن والا انہوں تے رحمت دا سرانا بھی ملے گا انہوں رحمت دی رضائی تے چادر بھی ملے گی انہوں رحمت والی تلائی بھی ملے گی جو ہویا بے ادب گستاخ تے پھر انہوں کچھ بھی نہیں ملنا سوال کرے گی کی کرے گی تیری دلہن منگنے گانے اچھے کپڑے تو سرانے تیری دلہن منگنے گانے اچھے کپڑے تو سرانے اتھو لے کے چل اتھے پچتا سے اتھو لے کے چل وہ سجنا اتھے پچتا سے تینوں تیوں سجنے سمجھان دے پے اٹھ جاگے مسافر فرمایا اتھے کر لے پھر اتھے جاگے پچھتاویں گا اس واسطے فرمایا سجن اصل سجن کون ہے جیڑا ہدایت تے راہ تے چلدا ہوئے اور تینوں بھی ہدایت تے رستے دی تبلیغ نصیحت کردا ہوئے تے فرمایا پھر مذاق نہ کیتا کر انہاں دی گلاں نوں عام نہ سمجھا کر اللہ دے فقیراں دی صحبت وچ بیٹھے گا دنیا بھی چمک جائے گی قبر بھی چمک جائے گی حشر بھی چمک جائے گا فرمایا اتھے کسے بھی نہیں رہنا میاں محمد عارف کھڑی رحمت اللہ تعالیٰ علیہ ایک شعر پڑھ کے زیادہ چانا
آپ فرمانے نے نہ کر بندیا تیری میری، نہ تیری تے نہ میری، اور جس دا مال اسے نور جانا، مڑ پھر مٹی دی ڈیری، جس دا مال اسے نور جانا، مڑ پھر مٹی دی ڈیری۔ وضاحت تھے گلن تو بہت ساری سن، لیکن اگر اتنی سمجھ آ جائے سامنے تو یقیناً ساڑی بخشش اور ساڑی نجات کا ذریعہ انہاں گلاں نال بھی ہے۔ نماز قرآن سن نبی دے فرمان سمجھو، جے نہیں سمجھ جنہوں سمجھ ہے انہاں دے نال لگ جاؤ، تاکہ دنیا بھی سبر جائے، قبر بھی سبر جائے، حشر بھی سبر جائے۔ اللہ تعالیٰ سانو دین متین سمجھ عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔